میرے پیغمبر دی دعائے رحمت جنہاں نو لبی اللہ نے رنگ لائے توجہ کرے اجے حضور دا ایک غلام ہے صحیح بخاری دی روایت پڑھن لگا وا حضرت عروہ بارکی رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا صحابی مدینے اندر تشریف لے کر کے آئے میرے نبی نال ملاقات ہوئی حضور نو سلام پیش کیتا آقا فرماندے نے عروہ مینوں تیرے بارے اطلاع لبی ہے تو تاجر بڑا سیاںا ہے تجارت کرن دا تینوں بڑا والے اللہ دے نبی تسی حکم کرو نا آرڈر کرو کی کرنا ہے نبی پاک نے ایک دینار دیتا گل بڑی دلچسپ جے ایک دینار دیتا تے حضرت عروہ نو کہن لگے آقا جا عروہ بازار وچوں میرے واسطے ایک بکری لے کے آ ایک بکری دی ضرورت ہے حضرت عروہ رضی اللہ عنہ جا رہے نے بازار اندر بکری خریدن واسطے اے او تاجر جا رہا ہے جنہوں نبی پاک نے سیاںا تاجر آکھے اسی تے انہوں سیاںا سمجھنے ہیں نا جنہوں دال آن دا بہتا والا آندا ہو فراڈ دا ماہر آندے نے بڑی ہاتھ دی صفائی وکھاندا ہی اے بڑا ماہر ہی ایک آدھا چنگا تاجر ہے گندا تاجر ہے تجارت تے نبی پاک دی سنت ہے بڑا اچھا شعبہ ہے اور آقا نے فرمایا جڑا بندہ ایمانداری نال امانتداری نال تجارت کردا ہے قیامت والے دن انج میرے نال ہوئے گا جویں اے دو انگلاں نال اور دکاناں والےو جھوٹ بول کے کپڑا نہ ویچیا کرو جھوٹیاں قسماں چوک کے نہ کاروبار کریا کرو جیڑی بھی زندگی دے شعبے نال تعلق جے کاروبار کر دے جے جھوٹ نہ بول جھوٹیاں قسماں نہ چکیا کر جڑا بندہ جھوٹیاں قسماں چکدا ہے آقا فرماندے نے تین بندے ایسے نے جنہاں نال اللہ نفرت کردا ہے تین بندے ایسے جنہاں نال اللہ نفرت کردا ہے بڈھا بندہ جڑا زنا کردا ہے تے بعد نہیں آندا زنا اور او بندہ جڑا ہے فقیر ہے تے تکبر کردا ہے غرور کردا ہے تے او بندہ جڑا اپنا مال ویچن واسطے جھوٹیاں قسماں چکدا ہے اللہ ان دے نال نفرت کر دے اللہ اکبر میرے مسلمان بھائیو اے سیاںا تاجر جا رہا ہے صحابہ کہندے نے تاجر سیاںا سی پر بندہ غریب سی چلے گئے بازار اندر انہاں اپنی مہارت دے نال ایک دینار دے بدلے 2 بکریاں خرید لیاں 2 بکریاں رستے چاہ رہے نے ایک بندہ کہن لگا بھائی جان بکری ویچنی جے کہندے جی دوواں وچوں ایک ویچ لواں گا سودا طے ہویا 1 دینار دی رستے چ ایک بکری ویچ چھڈی 1 دینار تے بکری لے کے نبی پاک کول آ گئے لو اللہ دے نبی جی دینار بھی لے لو تے بکری بھی لے لو تجارت دا مزہ نہیں آ گیا دینار بھی لے آئے تے بکری کہ اللہ دے نبی تعجب اندر آ گئے فرمایا عروہ کیویں لے کے آیا مطلب تینوں ایکو دینار دیتا سی تو بکری بھی لے آیا تے دینار بھی ایویں تے نہیں کسے دی کھول کے لے آیا اسی تے گل پوچھی نہیں کدی ساڈی بیٹی کالج اندر پڑھ دی یونیورسٹی اندر پڑھ دی انہوں پوچھیا ہی نہیں پتر میری تے اتنی اوقات نہیں کہ میں تینوں 10-20 ہزار دا سوٹ لے کے دیاں تے توں 40 ہزار دا لہنگا کتھوں لیندا ہے میری تے اتنی پسلی نہیں میں تینوں 25 ہزار دا موبائل لے کے دیاں تے 80 ہزار دا موبائل کتھوں آیا ہے پوچھنے ہاں کدی سوال کرنے ہاں میری عزت تے نیلام نہیں کر دیتی میرے سرے مٹی تے نہیں پوا دیتی اسی پوچھ لے ہی نہیں پھر بعد رونے بہ کے بھی ساری عزت برباد ہوگی کنے پیرا دینا اولاد تے کنے پوچھنا ہے کنے سوال کرنا ہے اپنی اولاد تے پیرا دیا کر وہ جوان بیٹا نواں اپلائیڈ فار موٹر سائیکل لئی پھردا ہے اے کتھوں آیا تے منڈے اج کل دے چلاک نے انہیں کہا ابا جی تانوں نہیں پتا ساڈے پوت دی نوکری لگ گئی 2 لاکھ تنخواہ آئی او کتھے او نویں کمپنی آئی ایک نویں وہ بابا بغیر تحقیق کرن دے بھی پتہ کراں کتھوں آئی 2 لاکھ تنخواہ کنے دیتی پتہ سورتے لگا وہ پورے علاقے نو پورے کمالیے نو دس رہا ہے منڈے دی نوکری لگی 2 لاکھ تنخواہ آئی تے اے نہیں پتہ بھی اتنی کرتوت جوگا ہے وے نو 2 لاکھ لبے سارے علاقے نو دسی جاندا ہے پتہ ادوں لگدا ہے جدوں پولیس والے ڈالے سٹ دے انہیں کی کیتا انہیں کہتا نہیں پتہ 20 ڈکیٹیاں کیتیاں تے 4 بندے مارے نے اے نویں کمپنی آئی ہو ایتھوں آ رہے ہی مال پھر بہ کے رون لگ جاندا جی اے کی بنیا تے پہلے کنے پیرا دینا سی کنے خیال کرنا سی کنا کول بیندا ہے کنا نال جاندا ہے کی پیا کردا ہے میرے مسلمان بھائیو پوچھیا کرو سوال کریا کرو حضور فرماندے نے عروہ کتھوں لے کے آیا ہے تے کیویں لے کے آیا ہے
اللہ دے نبی کسی نال دھوکھا نہیں کیتا فراڈ نہیں کیتا تسی آپ آکھیا میں سیاںا تاجر ہاں اللہ دے نبی میں اپنی مہارت دے نال 1 دینار دیاں 2 بکریاں خریدیاں سارا واقعہ بیان کیتا تے اللہ دے نبی خوش ہو گئے آقا فرماتے نے عروہ مینوں تیریاں 2 گلاں بڑیاں چنگیاں لگیاں کیڑیاں کیڑیاں فرمایا ایک تے تو تاجر بڑا سیاںا ہے تے دوسرا بندہ بڑا امانتدار ہے یعنی انہاں دینار اپنی مہارت نال کمایا سی چاندے اپنے کو رکھ لیندے حضور نو بکری دے دیندے مگر بندہ ایماندار انہیں دینار بھی دیتا انہیں بکری بھی دیتی تے حضور راضی ہو گئے تے حضرت عروہ فرمان لگے اللہ دے نبی جی یہ گل چنگی لگی ہے تے مینوں کوئی برکت دی دعا ہی دے چھڈو دعا صحابی جاندا ہے کہ نبی پاک دی دعا لب گئی تے اللہ نے رنگ لا دینے نے کرم کر دینا ہے حضور نے دعا فرمائی اللہ سونیا او میرا عروہ سیاںا بندہ ہے اچھا تاجر ایماندار اللہ تو دی تجارت وچ برکت پا دے رحمت کر دے تے جان دیو کمالیا دے رہن والیو حضور دی دعا لبن دے بعد اللہ نے کنی برکت پائی کنج رحم کیتا حضرت عروہ رضی اللہ عنہ دے متعلق صحابہ بیان کر دینے ہے بندہ غریب سی پر تاجر سیاںا سی پر نبی پاک دی دعا لب جان دے بعد اسی ویکھیا اے حضرت عروہ دے گھر دے سامنے 70 گھوڑے بجے ہویا کردے سن اس دور دی سب تو قیمتی سواری گھوڑا یعنی اس دور اندر میرے نبی دا یار کروڑاں پتی ہو گیا کروڑاں پتی اللہ نے اتنا نواز چھڑیا اتنا کرم کر چھڑیا اللہ اکبر حضرت عروہ خود فرماندے نے نبی پاک دی دعا لبن دے بعد میں مٹی دا بھی سودا کردا سی اللہ مینوں اودے وچوں بھی منافع دے دیا کردا سی میرے نبی دی دعا ایڈی قیمتی دعا ہے جنوں لبی اللہ نے رنگ لائے کرم کیتا توجہ کرے آجے اللہ اکبر حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ تسی سارے جان دے صحابی دے نام تو واقف ہو مکیوں چھاڑے آئے مکے نو دولتاں چھاڑے آئے شہرتاں چھاڑے آئے انہاں پتر بھی کھو لیا انہاں بیوی بھی نال دیتی تے آپ مدینہ طیبہ اندر میرے نبی کو آگے اللہ اکبر حضرت محترم تے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نال ملاقات ہوئی آقا فرماتے عبد الرحمن آ گیا ہیں جی اللہ دے نبی آ گیا سارا کچھ لٹا کے آیا وہاں ایمان بچا کے لے آیا فرمایا کوئی گل نہیں ٹینشن نہیں لینی کمالیے والے ہو گل سن لو ایمان تو وڈی دولت ہی کوئی نہیں ایمان تو وڈا خزانہ ہی کوئی نہیں ایمان تو وڈی قیمتی چیز کوئی نہیں ایمان دا سودا نہ کریا کر ایمان نہ بیچیا کر اللہ اکبر ایمان بچا کے لے آئے میرے نبی نے بھائی چارہ قائم کروا دیتا او جوان جڑا مکیوں خالی ہاتھ آیا چند دن محنت مزدوریاں کیتیاں شادی کر لئی تے نبی پاک کو آئے اللہ دے نبی نے فرمایا عبد الرحمن مینوں پتہ لگیا ہے تو شادی کر لی نکاح کر لیا جی اللہ دے نبی میں شادی کر لیے تے حضور فرماندے نے پھر دعوت ولیمہ بھی کھواؤ نا اپنے دوستاں نوں دعوت کھلاؤ جی اللہ دے نبی جی میں ضرور کھلانا وا تے نال ہی حضرت عبد الرحمن فرماندے نے سونیا میں نویں شادی کیتی ہے دعا ہی کر دیو کوئی برکت والی کوئی رحمت دی دعا ہی دے چھڈو نا صحابی جاندا ہے ان صلاتک سکن لہم دعا لب گئی تے رب نے رنگ لا دینے نے اللہ نے کرم کر دینا ہے میرے نبی دی دعا ایڈی قیمتی ہے اللہ اکبر مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر جھکا کے کھڑوتا عمر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا او دی انگلی دا ملیا اشارہ جدوں او دی انگلی دا ملیا اشارہ جدوں ٹوٹے ہو جاندا سب نے کمر ویکھیا ٹوٹے
ہو جاندہ سب نے کمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا اللہ اکبر میرے نبی دی دعا بڑی قیمتی ہے حضرت عبد الرحمن بن عوف نے فرمایا اللہ دے نبی دعا دیو تے میرے نبی نے دعائے رحمت فرمائی اس جوان نو دعا دیتی جڑا مکیوں خالی ہاتھ آیا سی آقا فرماندے نے اللہ سونیا میرا عبد الرحمن تیرے دین دی خاطر تیری توحید دی خاطر سارا کچھ لٹا کے آیا اللہ تو انہوں برکتاں نواز رحمتاں نواز تے جان دیو کمالیے والے ہو میرے نبی دی دعا دا رزلٹ کی نکلیا او جوان جڑا مکیوں خالی ہاتھ آیا ہے نبی پاک دی دعا انج لگی برکت والی دعا انج کرم ہویا رب دا حضرت عبد الرحمن بن عوف نے جدوں وفات پائی ہے نا آپ دیاں 4 بیویاں سن 4 بیویاں تے 4 بیویاں دے حصے 8ویں حصے وچوں جڑا نقدی مال آیا 80,000 دینار آئے 80,000 دینار اس دور اندر ارباں روپیے آئے اسے دے اندر تے حضرت عبد الرحمن بن عوف دے کرو اللہ اکبر 100 کوڑا حضرت عبد الرحمن دا اپنا داتی 1000 اونٹ اپنا داتی 3000 بکریاں اپنیاں داتی آپ دے کرو سونے دیاں اٹاں برآمد ہویاں لوگ کہاڑے مار مار کے توڑ دینے ٹوٹن دا نا نہیں رہندیاں حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی خود فرما دینے لوگو نبی پاک دی دعا لب جان دے بعد میں زمین تو پتھر چکدا سی او دے تھلوں سونا نکل آندا سی میرے نبی دی